تیرے باجو چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں تیرے باجو چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نوں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں زہر جدائیاں والا پینا پینا من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، رمضان المبارک دا مہینہ آیا اور گزر گیا، گنتی دے ایام گندیاں گندیاں گزر گئے۔ رمضان المبارک دیاں برکتاں، رحمتاں اور بہاراں دے مزے اجے آ رہے سن کہ پتہ بھی نہیں لگا کہ رمضان مکمل ہو گیا۔ جس طرح رمضان دے ایام گندیاں گندیاں مکمل ہو گئے اور پتہ بھی نہیں چلیا، اسی طرح انسان دی زندگی دے ایام بھی گندیاں گندیاں ہی مکمل ہو جان گے اور خبر بھی نہیں ہوئے گی۔ بہرحال شوال دا جو پہلا جمعہ ہے، کدی اسی رمضان دا انتظار کر رہے سا اور کبھی گزر بھی گیا ہے۔ رمضان المبارک دے اندر بڑی عجیب کیفیت گندی ہے۔ رمضان دی جو سب تو اہم عبادت روزہ، بڑی عجیب کیفیت ہوندی ہے، صبر بھی ہوتا ہے اور سکون بھی ہوتا ہے۔ جویں جویں بھوک پیاس وددی ہے، اوویں اوویں اطاعت دا جذبہ اور عبادت دا سرور بھی ودتا ہے۔ بڑی لذت آتی ہے جدوں بھوک پیاس دی تلخی ہوتی ہے۔ ہن تے نا جویں بندہ بصبرا جہا ہو گیا، ہن صبح بھی کھادا پیتا ہے، آن لگیاں پھر کھادا پیتا ہے، آ کے پھر پیتا ہے، جمعے تو بعد پھر پینا ہے، ٹھہر کے پھر پینا ہے۔ جب بندہ بصبرا جہا ہو جاتا ہے، رمضان المبارک دے اندر صبر
اطاعت لذت سکون اور سرور ہی وکھرا ہوتا ہے. اچھا ایک عبادت روزہ جڑی بڑی پیاری اور خوبصورت عبادت، اور دوسری عبادت قیام، یہ بھی رمضان دی خاص عبادت ہے جن تراویح بھی کیا جاتا ہے، قیام اللیل بھی کیا جاتا ہے، صلاۃ اللیل بھی کیا جاتا ہے. سارا دن بندہ اللہ نو راضی کرتا ہے، اللہ دے حکم دے مطابق دن گزارتا ہے. پھر اس دے باوجود کہ تھکاوٹ بھی ہوندی ہے، پھر رات نو اللہ دے سامنے کھڑا ہو جاتا ہے اور اللہ نو مناوندا ہے. کدی قیام کرتا ہے، کدی چکتا ہے، کدی ڈگتا ہے اور رب نو مناوندا ہے، اللہ نو راضی کرتا ہے. میں رمضان دا مہینہ گزرن تو بعد بڑا غور کر رہا سا کہ کتنا سکون اور کتنی لذت، کتنی راحت، سرور، کیا سیام اور قیام ایدی لذت ایدے سکون دے اندر صرف ایک مہینہ گزار لیا جائے تے باقی 11 مہینے کوئی ایہو جہا طریقہ ہوئے کہ جڑا بندہ سیام اور قیام دی لذت نو، ایدے اجر نو، ایدے ثواب نو، ایدے درجے نو ایک مہینہ نہیں بلکہ سارا سال ہی محسوس کرتا رہے اور سارا سال ہی حاصل کرتا رہے. میں سوچ رہا سا کوئی انج نہیں ہو سکتا. میں سوچیا، غور کیتا، پھر قرآن و حدیث دے اوراق ویکھے تو اللہ پاک نے میرے سامنے کئی ایسے اعمال کر دیتے کہ جنہ دی وجہ تو بندہ سیام اور قیام دا اجر، ثواب اور درجہ سارا سال ہی حاصل کر سکتا ہے. کیونکہ یہ ہوئی اہم عبادتاں نے رمضان دیاں، ایک سیام تے ایک قیام. باقی تلاوت، ذکر، صدقہ، یہ ساریاں چیزاں چلدیاں رہدیاں نے. سیام اور قیام ایک خاص عبادتاں. تو میں تواڈے سامنے اج دے خطبہ جمعہ اندر کو مختصر ایسے اعمال پیش کرنے نے کہ جنہ دی وجہ تو بندہ او اعمال کرے تو اللہ پاک انسان دے نامہ اعمال دے اندر سارا سال ہی سیام اور قیام دی لذت، ایدا اجر، ایدا ثواب اور ایدا درجہ عطا کر دیندے نے. رمضان دا مہینہ گزاریا نا سی ماشاءاللہ مکمل روزیاں دے نال. ہن جے سارا سال اے درجہ لینا ہے تو بڑی مشہور حدیث ہے کہ جڑا بندہ رمضان دا مہینہ گزار کے ایدے مکمل روزے رکھ کے ایدے تو بعد شوال دے مہینے دے 6 روزے رکھ لوے. کیڑے مہینے دے؟ شوال ہی ہے نا، شوال دا پہلا جمعہ ہے. کیڑا مہینہ؟ شوال. اور کنے روزے؟ جڑا بندہ شوال دے مہینے دے صرف 6 روزے رکھ لوے، اللہ پاک انہوں سارے سال دے روزے رکھن دا درجہ عطا کر دے دے. سارے سال دے روزیاں دا اجر 6 روزے. کیونکہ اللہ پاک دے قانون دے مطابق جو اللہ نے قرآن پاک اندر بیان کیتا ہے، قانون کی ہے. اللہ پاک نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا ومن جاء بالسیئۃ فلا یجزی الا مثلھا وهم لا یظلمون.
اللہ پاک نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، فرمایا جڑا بندہ ایک نیکی کرتا ہے اللہ پاک ایک نیکی دے بدلے انہوں 10 نیکیاں دا ثواب عطا کر دیندے نے، ایک نیکی دے بدلے 10 نیکیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحسنۃ بعشر امثالھا، ایک نیکی دے بدلے 10 نیکیاں مل دیاں نے۔ الشہر بعشرۃ اشہر، نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک مہینے دے روزے رکھدا ہے، کی مطلب اللہ پاک دے نامہ اعمال دے اندر 10 مہینے روزے رکھن دا درجہ لکھ دیندے نے، اجر لکھ دیندے نے۔ ایک نیکی دا ثواب 10 نیکیاں دے برابر، ایک مہینے دے روزے تے نیکیاں دا اجر 10 مہینیاں دے برابر۔ نبی پاک نے فرمایا وَصِيَامُ 6 ایام بعد رمضان تمام السنۃ، جڑا بندہ رمضان دے مہینے تو بعد شوال دے مہینے دے 6 روزے رکھ لیندا ہے، اللہ پاک انہوں پورے سال دے روزے رکھن دا درجہ عطا کر دیندے نے۔ ایک مہینے دے روزے تے کنے مہینیاں دے برابر نیکیاں؟ 10 مہینے پیچھے رہ کے 6 روزے رکھدا ہے، 6 روزے ضرب 10 کنے ہو گئے؟ 60، 2 مہینے ہو گئے، 10 اور 2 12 مہینے پورے سال دے روزیاں دا اجر کیوں؟ اللہ پاک نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، جڑا بندہ ایک نیکی کردا ہے اللہ پاک انہوں 10 نیکیاں دے برابر ثواب عطا کرتے نے۔ سننا تے عمل، دوسرا عمل جس عمل دے کیتے ہاں اللہ پاک پورے سال دے روزیاں دا اجر عطا کرتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَصِيَامُ 3 ایام من کل شہر کان کصیام الدہر، نبی پاک نے فرمایا جڑا بندہ ہر مہینے دے 3 روزے رکھدا ہے، ہر مہینے دے کنے روزے؟ 3 روزے ہر مہینے، اور احادیث دے اندر وضاحت موجود ہے کہ ہر چاند دی 13، 14 اور 15 تاریخ دے 3 روزے، جدو چاند روشن ہوندا ہے 14ویں رات دا چاند مکمل ہوندا ہے، ایک رات پہلوں تے ایک رات بعد، 13، 14 اور 15 چاند دی تاریخ دے ایام 20 دے جڑا بندہ روزے رکھدا ہے، ایک روزہ رکھیا تے کنے روزیاں دا ثواب؟ 10، 3 روزے رکھے تے کنے روزیاں دا ثواب؟ 30، تے مہینے سے کنے دن نے؟ نبی پاک نے فرمایا جڑا بندہ ہر مہینے ایام 20 دے چاند دی 13، 14 تے 15 تاریخ دے 3 روزے رکھ لیندا ہے، اللہ پاک او دے نامہ اعمال اندر بھی پورے سال دے روزے رکھن دا اجر اور درجہ لکھ دیندے نے۔ کنے عمل ہو گئے؟ 2۔ اچھا جڑے شوال دے روزے نے نا، یہ لازمی نہیں کہ کٹھے ہی رکھے جان، یہ تسی ایک ایک کر کے بھی رکھ سکتے ہو، کٹھے بھی رکھ سکتے ہو، شروع چ رکھ سکتے ہو، درمیان چ رکھ سکتے ہو، آخر چ رکھ سکتے ہو، یعنی کہ روزے شوال دے اندر 6 پورے کرنے، پاویں عید تو فوراً بعد رکھ لو، کوئی 2-4 دن ٹھہر کے رکھ لو، کٹھے رکھ لو، ایک رکھ لو، ایک چھڑ لو، ایک رکھ لو، ایک چھڑ لو، ناغے کر کے رکھ لو، جویں مرضی رکھ لو۔ شوال دے چاند دے اندر 6 روزے پورے کرنے نے، پورے سال دے روزیاں دا ثواب۔ اگر اے نہیں رکھ سکتے تو ہر مہینے دے ایام 20 چاند دی 13، 14، 15 تاریخ دے 3 روزے ہر مہینے رکھو،
اللہ پاک پورے سال دے روزے رکھن دا درجہ عطا کر دیندے نے۔ حضرت عبداللہ بن عمر بیان کرتے ہیں ایک بندہ عرض کرتا ہے، ایک بندے نے عہد کیتا تے نبی پاک دا خبر پہنچی کہ ایک بندے نے عہد کر لیا ہے میں ساری زندگی روزے رکھاں گا، کدی روزے نہیں چھڈاں گا تے میں ساری رات قیام کریا کراں گا، میں رات دے کسے حصے وچ آرام نہیں کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلایا، آپ نے فرمایا انک لا تستطیع ذالک فصم وافطر ونم وقم وصم من الشہر ثلاثۃ ایام۔ نبی پاک نے فرمایا تو اس چیز دی طاقت نہیں رکھتا کہ ہمیشہ روزے رکھ سکے، سارا سال روزے رکھ سکے، تیرے کول ایدی طاقت نہیں، تو کی کریا کر ہر مہینے دے 3 روزے رکھ لیا کر۔ اللہ پاک ہر مہینے 3 روزے رکھن دے بدلے تینوں سارے سال دے روزیاں دا اجر عطا کر دیں گے، کیونکہ اللہ پاک دا قانون ہے من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا، بندہ ایک نیکی کرتا ہے اللہ پاک 10 دے برابر ثواب عطا کرتے نے۔ سننا تے نال یہ تے 2 عمل سی کہ جنہاں دے نال روزیاں دا ثواب ملتا ہے، سارا سال روزیاں دی لذت اجر ثواب تے درجہ ملتا ہے۔ آؤ تیسرے نمبر دے میں کیسا عمل دساں جس عمل دی وجہ تو اللہ پاک بندے نو رات دے قیام دا اجر عطا کر دینے۔ سننا تیان نال حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من شاہد العشاء فی جماعت کان لہو قیام نصف لیلۃ ومن صلی العشاء والفجر فی جماعت کان لہو قیام لیلۃ۔ جڑا بندہ عشاء دی نماز جماعت نال ادا کردا ہے، کیڑی نماز؟ عشاء دی نماز۔ نبی پاک نے فرمایا عشاء دی نماز اور فجر دی نماز یہ منافق دے اتے بھاریاں ہوندیاں نے، مومن تے نہیں، منافق تے بھاریاں ہوندیاں نے، بڑیاں اوکھیاں ہوندیاں نے پڑھنیاں۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ عشاء دی نماز جماعت نال ادا کر لیندا ہے اللہ پاک او دے نامہ اعمال دے اندر ادھی رات دا قیام لکھ دیندے نے۔ ومن صلی العشاء والفجر فی جماعت کان لہو قیام لیلۃ، فرمایا جڑا بندہ عشاء دی نماز جماعت نال ادا کردا ہے پھر فجر دی نماز بھی جماعت نال ادا کردا ہے، اللہ پاک او دے نامہ اعمال دے اندر ساری رات دا قیام لکھ دیندے نے۔ پاویں ساری رات سو کے گزار چھڑے، عشاء جماعت نال تے فجر جماعت نال، اللہ پاک دے نامہ اعمال وچ ساری رات قیام کرن دا ثواب لکھ دیندے نے۔ پاویں ساری رات سو کے ہون نہ سوو، رات پاویں سو کے گزارو۔ کئی بندے میں ویکھ رہا وچ گوڈے چھڑ دیو، سستی دا، اے مسجد واسطے آداب دے بھی خلاف ہے، گوڈے پھڑ کے بہنا اور بلا وجہ ٹیک لا کے بہنا، سستی چھڈو، توجہ۔ جڑا بندہ عشاء دی نماز تے فجر دی نماز جماعت نال ادا کر لوے اللہ پاک انہوں ساری رات دے قیام دا ثواب عطا کر دینے۔ سننا تے آن نال کنے عمل ہو گئے؟ 3۔ اچھا یہ ہوں یاد رکھو، میں آنے لا دینا تاکہ تانوں پھر نیند بھی نہ آوے تے توجہ بھی رہے۔ کنے عمل ہو گئے؟ 3۔
چوتھا عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑا آسان عمل، بڑا سوکھا عمل، نبی پاک نے فرمایا من صلی 4 رکعات قبل الظہر، من صلی 4 رکعات قبل الظہر، نبی پاک نے فرمایا جڑا بندہ ظہر دی جماعت تو پہلو 4 رکعت سنتاں ادا کر لیندا ہے، کانا قیام کانا لہو قیام سارے، اللہ پاک دے نامہ اعمال دے اندر تہجد پڑھن دا ثواب لکھ دیندے نے۔ کام سوکھا ہے کہ نہیں؟ کنواں عمل ہے؟ چوتھا۔ تے زور تو پہلو رکھتا کہ نہیں آ 4، یاد رکھنا سوکھا رہے، جڑا بندہ زور تو پہلو 4 رکعتاں ادا کرتا ہے، سلسلہ صحیحہ دی حدیث علامہ البانی نے سلسلہ صحیحہ اندر نقل کیتی ہے، نبی پاک نے فرمایا جڑا بندہ زہر تو پہلو روٹین نال زہر دی جماعت تو پہلو 4 سنتاں ادا کر لیندا ہے، یا دل نہ قیام سہارے، اللہ پاک انہوں تہجد پڑھن دے برابر ثواب عطا کر دیندے نے۔ میں قربان جاواں جڑا بندہ چاہندا ہے مینوں سارے سال سیام دا درجہ ملے، قیام دا درجہ ملے، آسان ترین اعمال کنے عمل ہو گئے؟ 4۔ پنجواں عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کرا بمیات آیات، من کرا بمیات آیات فی لیلۃ کتب لہ قنوت لیلۃ، نبی پاک نے فرمایا جڑا بندہ رات دے وقت رات نو 100 آیات پڑھتا ہے، جڑا بندہ رات نو 100 آیات قرآن دیا 100 آیاتاں تلاوت کر کے سوندا ہے، نبی پاک نے فرمایا اللہ پاک دے نامہ اعمال اندر بھی ساری رات دا قیام لکھ دیندے نے۔ کنیاں آیاتاں؟ 100۔ بڑا سوکھا کام جے، ایک تے پڑھ لیا کرو تو سورت ملک، یہ دیاں 30 آیاتاں نے، ٹھیک ہے نا، ایک نال سورت سجدہ ہے، یہ اپنی روٹین بنا لو، نال پڑھو 4 کل تے نال پڑھو آیت الکرسی، کم ٹپ جانا کہ نہیں 100 تو۔ نبی پاک نے فرمایا جڑا اے کوئی ایڈا کوئی سپیشل کام تے ایڈا اوکھا کام نہیں، وہی روٹین دا کام جڑا کرتے ہو، نبی پاک نے فرمایا جڑا بندہ رات نو 100 آیات دی تلاوت کر کے سوندا ہے، اللہ پاک دے نامہ اعمال دے اندر ساری رات دا قیام لکھ دیندے نے۔ سننا تے آندل اے کنے کام ہو گئے؟ 5۔ میں نہ گل میں چھتی مقاواں کیونکہ رمضان دے جمعے لیٹ ہوندے رہے نے تے اج کسر نکل جائے، تاکہ اس واسطے میں بہت تفصیلاں بیان نہیں کر رہا، اشاراتاً ذکر کر رہا، گل سمجھانا مقصود ہے، تسی یاد رکھ لو، عمل کر لو تے انشاءاللہ تہاڈی اور میری نجات واسطے کافی ہے۔ کتنے کام ہو گئے؟ 5۔ 6واں عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قرأ بالآیتین من آخر سورۃ البقرہ فی لیلۃ کفتاہ، نبی پاک نے فرمایا جڑا بندہ رات دے وقت سورہ بقرہ دیاں آخری 2 آیاتاں پڑھ لیندا ہے۔ کیڑیاں آیاتاں؟ سورۃ بقرہ دیاں آخری 2 آیاتاں، آمن الرسول
قرآن سننے جی کرتا ہے نا. مینوں کئی چہرے نظر آ رہے ہیں اللہ دے فضل و کرم نال جو ہوندے ہی قرآن سننے واسطے نے اور جنہ دی بار بار درخواست ہوندی ہے کہ قرآن سنایا کرو. توجہ, اللہ پاک نے فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. نبی پاک نے فرمایا جڑا بندہ رات نو اے دو ایتاں پڑھ کے سوندا ہے کافاتاؤں او دے واسطے ایتاں کافی ہو جاندیاں نے. کس کم تو کافی؟ امام نووی رحمت اللہ علیہ نے لکھیا ہے اس بندے دے قیام تو کافی ہو جاندیاں نے. شیطان جادوگر جن تے جنات اور بد نظران دی بری نظر اے تو بھی کافی ہو جاندیاں نے. کی مطلب جڑا بندہ دو ایتائیں پڑھ کے سوندا ہے او دے تے شیطان اثر نہیں کردا, کوئی جادو اثر نہیں کردا, اس رات کوئی جن اثر نہیں کردے. نالے اللہ پاک اے ایتاں پڑھن دی وجہ تو انہوں قیام اللیل دا درجہ عطا کر دیندے نے. کتنا سوکھا کام ہے. میرے بھائی عبدالسلام صاحب, مرزا عبدالسلام صاحب, انہوں نے کئی دفعہ کیا ہے کہ سورۃ بقرہ دیاں آخری دو آیات ایک سپیشل جمعہ پڑھا دیو. ویسے اج میرا دل کردا چلو انشاءاللہ ہن کسے والے پڑھا دیاں گے. باقی توجہ کنے عمل ہو گئے؟ 7واں عمل. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان المؤمن لا یدرک بے حسن خلقہ درجات الصائم القائم. نبی پاک نے فرمایا ایک مومن بندہ اپنے حسن اخلاق دی وجہ تو, اپنے میٹھے بول دی وجہ تو, سونی سیرت دی وجہ تو, سونے اخلاق دی وجہ تو, لوگاں دے نال حسن سلوک کرن دی وجہ تو, جدے اخلاق کردار تو لوگ خوش ہون, او دے تے راضی ہون, کسے دا دل نہ توڑدا ہوئے, کسے دیاں خوشیاں دا قتل نہ کردا ہوئے, کسے نو تانے نہ دیندا ہوئے, کسے نو حقیر نہ سمجھدا ہوئے, اور کسے دے نال گالی گلوچ تے بدتمیزی نہ کردا ہوئے. نبی پاک نے فرمایا جدے حسن اخلاق دی وجہ تو لوگ خوش ہو جائیں, او اپنے حسن اخلاق دی وجہ تو سارا سال روزے رکھنے والے اور سارا سال قیام کرنے والے انسان دا درجہ حاصل کر لیندہ ہے. کڈا کم سوکھا ہے پر کئیاں نو بڑا اوکھا لگتا ہے.
وہ ایک گل دے وچ چار گالاں نہ کڈن انہاں دی گل ہی پوری نہیں ہوندی. وہ اپنی بیوی نو اپنے بچیاں نو گالی گلوچ کرنا اپنا فرض سمجھتے ہیں. تے جے کو بندہ اپنی بیوی نال بچیاں نال بھیناں بھراواں نال نرمی نال پیار نال اخلاق نال بولے اندر تھلے لگا ہے تو اتنے چڑھ کے رہ تو نہ تھلے آویں. کوئی جی کر کے بول پوے پیار نال بول پوے اخلاق نال بول پوے نہ تھلے لگا ہے. نبی پاک نے فرمایا بندہ اپنی مٹھی زبان اور حسن اخلاق دی وجہ تو سارا سال روزے رکھنے والے تے سارا سال قیام کرنے والے دا درجہ حاصل کر لیتا ہے. کم مشکل تے نہیں. اللہ پاک مشکل رہن بھی نہ دوے. اللہ ساڑے سارے واسطے آسان کر دے. اللہ ساڑے واسطے آسان کر دے. آمین. انج کہو کہ کل پوری ہو جائے. اللہ ساڑے واسطے آسان کر دے. اللہ ساڑے دل نرم کر دے. اللہ ساڑیاں زباناں مٹھیاں کر دے. میں قربان جاواں سارا سال سیام تے قیام دا اجر کنے عمل ہو گئے 7. ٹائم تھوڑا ہے میں جلدی کم نبیڑا 7 ہو گئے. 8واں عمل صحیح البخاری دی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا السائی علال ارملات والمسکین کل مجاہد فی سبیل اللہ اول قائم اللیل الصائم النہار. نبی پاک نے فرمایا جڑا بندہ مسکینہ واسطے تے بیوہ عورتاں واسطے محنت مشقت کرتا ہے اپنی کمائی چوں انہاں نال تعاون کرتا ہے یا کسے نو ترغیب دیندا ہے اور کسی دے سامنے انہاں دے مسائل بیان کر کے انہاں نال تعاون کرواوندا ہے. نبی پاک نے فرمایا بیوہ عورتاں واسطے یا مسکین لوگاں واسطے جڑا بندہ جد و جہد کرتا ہے محنت مشقت کرتا ہے تعاون کرتا ہے تعاون کرواوندا ہے اللہ پاک انہوں انج لکھ دیندے نے جویں میدان جہاد دے اندر مجاہد فی سبیل اللہ جہاد کر رہا ہے یا انج لکھ دیندے نے جویں سارا سال دن دے وقت روزے رکھدا ہے تے رات دے وقت قیام کرتا ہے. کرنا کی ہے بیوہ عورتاں دا خیال تے مسکین فقیر لوگاں دا خیال انہاں نال تعاون کرتا ہے تعاون کرواندا ہے انہاں دیاں ضروریات دا خیال رکھدا ہے ضرورتاں پوریاں کردا کرواندا ہے. اللہ پاک انہوں ہمیشہ دے روزے رکھن والے اور ہمیشہ دے قیام کرنے والے دے برابر درجہ عطا کر دیندے نے. کتنے عمل ہو گئے 8. 9 عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رباط یوم ولیلۃ خیر من صیام شہر وقیام ہی. جڑا بندہ اللہ دے رستے دے اندر مسلماناں دی سرحد دا ایک دن تے رات پہرا دیندا ہے مسلماناں دی حفاظت واسطے اپنی قوم ملت وطن دے دفاع واسطے جڑا بندہ مسلماناں دی سرحد دا پہرا دیندا ہے ایک دن ایک رات مسلماناں دی سرحد دا پہرے دار بن کے کھلوندا ہے کہ میں تہاڈا محافظ ہاں کوئی حملہ کرے گا پہلو میری جان حاضر ہے اپنی جان ہتھیلی تے رکھ کے مسلماناں دی سرحد دا جڑا بندہ ایک دن اور رات پہرا دیندا ہے اللہ پاک انہوں 1 مہینے دے روزے اور 1 مہینے دے قیام کرن نالوں بہتر اجر عطا کر دیندے نے. فرمایا 1 دن اور 1 رات دا پہرا 1 مہینے دے روزے اور 1 مہینے دے قیام نالوں بہتر ہے.
कितने अमल हो गए 9 10वां अमल हाय मेरे अल्लाह एडे सौखे ते आसान अमल रमजान ते सां गुजारिया सारा दिन भुख प्यास दी शिद्दत तकलीफ फिर रात नूं जाग के कयाम ते आ एडे सौखे अमल जेड़े कीते आ सारे साल दे सियाम और क़याम दा अजर किनवा अमल बयान हो लगा हुण 10वां अमल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन अता फिराशहु व हुवा यनवी अन यकुमा फयुसल्लिया मिनल लैल फगलबतहु ऐनु हत्ता युस्बिहा कुतिबा लहु मा नवा व काना सादकतन अलैहि मिर रब्बिही नबी पाक ने फरमाया जेड़ा बंदा रात नो सौण वास्ते अपने बिस्तर ते अपनी चारपाई ते आंदा है ते बिस्तर ते लेटन लगया नीयत कर लैंदा है कि मैं रात नु उठ के तहज्जुद पढ़ांगा रात नु उठ के तहज्जुद पढ़ांगा क़याम करांगा ये नीयत कर लेंदा है नीयत करके सौंदा है कि इंशाअल्लाह मैं रात उठांगा मेरी पूरी नीयत इरादा है आज तहज्जुद पढ़ांगा क़याम करांगा नबी पाक ने फरमाया नीयत करके लेटे आए फगलबतो ऐनुहु एदे ते नींद गालब आ गई इनू जाग नहीं आई अख नहीं खुली हत्ता युस्बिहा इतों तक के फजर दियां अजाना शुरू हो गईयां सुबह हो गई फजर हो गई ते फिर अख खुली है क़याम दा वक्त गुजर गया है अल्लाह पाक कहंदे ने फरिश्तेओ एदे नामे अमाल दे अंदर तहज्जुद पढ़न दा क़याम करन दा सवाब लिख दियो नीयत करके सुता सी जे इनू जाग आ जांदी ते इने तहज्जुद पढ़नी सी कि नहीं पढ़नी सी क़याम करना सी कि नहीं करना सी ते मेरे फरिश्तेओ मैं सवाई रखिया है इहदी नीयत सी इहदा इरादा सी जे उठ पैंदा ते क़याम करना सी पर मैं सवाई रखिया है इस वास्ते मेरी तरफों इहदे नामा अमाल विच लिख दियो कहंदे रात क़याम कीता है तहज्जुद पढ़ी है फरिश्ते तहज्जुद लिख देंदे ने क़याम लिख देंदे ने फिर कहंदे ने या अल्लाह क़याम ते लिख दिता तहज्जुद ते लिख दित्ती पर इह ते सुता रहा है अगर उस टाइम में उठ के पढ़दा ते नींद ते दी खराब होनी सी ना ते उस टाइम में सुता रहा नींद पूरी करता रहा है ते तहज्जुद दा क़याम दा सवाब लिख दिता है ते जेड़ा सुता रहा है अल्लाह पाक कहंदे ने वकाना नौमु सादकतन अलैहि मिर रब्बिही जरा ये सुता रहा है एदी नींद नू सदका लिख दियो तहज्जुद दा सवाब लिख दियो ने नीयत कीती सी ते जेड़ा सुता रहा है एदी नींद नू एदे वास्ते सदका बना के लिख दियो मैं कुर्बान जावां इतने आसान अमल किन्ने हो गए किन्ने कर दी हुण बस बस चलो एक सौखा जिहा अमल होर दस दियां थोड़ा जिहा टाइम है बिल्कुल आसान अमल मुस्लिम शरीफ दी हदीस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन दल्ला अला खैरिन फलाहु मिसलु अजर फाइलिही फरमाया नबी पाक ने फरमाया जेड़ा बंदा किसे नू नेकी दा हुक्म देंदा है ने किसे दे सामने नेकी बयान करता है नेकी दी तरगीब देंदा है नेकी दा रास्ता विखाउंदा है जड़ा बंदा एदे कहण ते नेकी करन लग पैंदा है जिन्ना सवाब नेकी करन वाले नू मिलदा है ओना सवाब अल्लाह पाक नेकी दसन वाले नू अता कर देंदे ने ये सारे अमल आप भी करो ते नाले
ਹਾਂ ਦੂਸਰਿਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਓ, ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਨੂੰ, ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਨੂੰ, ਦੋਸਤਾਂ ਨੂੰ, ਯਾਰਾਂ ਨੂੰ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਪਹੁੰਚਾਓ, ਤਰਗੀਬ ਦਿਓ, ਇਹ ਅਮਾਲ ਬਿਆਨ ਕਰੋ, ਆਪ ਵੀ ਅਮਲ ਕਰੋ, ਅੱਗੇ ਬਿਆਨ ਵੀ ਕਰੋ। ਜੇ ਕਿਤੇ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਆਪ ਕੋਲੋਂ ਅਮਲ ਨਾ ਵੀ ਹੋ ਸਕੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਅਮਲ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਵੇ, ਜਿੰਨਾ ਸਵਾਬ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਮਿਲੇਗਾ ਓਨਾ ਹੀ ਇਨਾਮ ਨੇਕੀ ਦੱਸਣ ਵਾਲੇ ਨੂੰ ਮਿਲੇਗਾ। ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲੇ ਬੰਦੇ ਵੱਧ ਜਾਣਗੇ, ਜਿੰਨੇ ਜ਼ਿਆਦਾ ਬੰਦੇ ਹੋ ਜਾਣਗੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਿਆਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਬਰਾਬਰ ਅਜਰ ਸਵਾਬ ਅਤਾ ਕਰ ਦੇਣਗੇ। ਕੰਮ ਸੌਖਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਐਵੇਂ ਹੀ ਬਹਿ ਕੇ ਤੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬੰਦੇ। ਅੱਛਾ ਫਿਰ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੇ ਕੀ ਆਖਿਆ? ਲੈ ਹੈ ਉਹ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਦਾ ਅੱਜ ਕੱਲ ਕੀ ਹਾਲ ਹੈ? ਇਹੋ ਜਿਹੇ ਤਬਸਰੇ ਛੱਡ ਦਿਓ, ਕੁਝ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਜੀ ਹਾਸਲ ਹੋਣਾ। ਜਿੱਥੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ 'ਚ, ਯਾਰਾਂ ਦੋਸਤਾਂ 'ਚ, ਰਾਤ ਦੀਆਂ ਮਜਲਸਾਂ 'ਚ ਵਿਆਹ ਕਰੋ, ਉੱਥੇ ਇਹੋ ਜਿਹੇ ਨੇਕੀ ਦੇ ਕੰਮ ਦੱਸਿਆ ਕਰੋ, ਨੇਕ ਅਮਾਲ ਦੀ ਤਰਗੀਬ ਦਿਆ ਕਰੋ। ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਇੱਕ ਵੀ ਬੰਦਾ ਅਮਲ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਗਾ, ਜਿੰਨਾ ਸਵਾਬ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਮਿਲੇਗਾ ਓਨਾ ਹੀ ਸਵਾਬ ਅਮਲ ਦੱਸਣ ਵਾਲੇ ਨੂੰ ਮਿਲੇਗਾ। और कोशिश करिया करो कि सारा कुछ आप भी करना चाहिए। ये तो सियाम और क़याम दा दर्जा है, असल दी तो लज्जत ही वखरी है। ठीक है ना? जेड़ा असल क़याम है ना, उसकी तो लज्जत ही वखरी है। हुण इससे तो ना लगे रहे हो चल ठीक किसी को दसता है, कोई करन लग पिया मैनूं सवाब मिलन दिया, आ काम कर लिया तो मैंने सवाब मिलन दिया, रात को सौ लगा नीयत कर ली सी, बस फिर ठीक है सुता ही रहा हूं मैं ते सवाब मिल गया। नहीं इंज नहीं, असल काम का मजा अपना ही होंदा है। जिवें मिसाल के तौर पर बहुत सारे अहबाब आउंदे हो और कई बंदे मैनूं कहंदे जी तुहाडे पिछे जुमा पढ़न आईदा बड़ी दूर तो तां कि तुसीं मुनाज़रे इस्लाम हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह दी तरह कुरान पढ़ते हो, या कोई बरादरे मोहतरम मौलाना अब्दुल बासित शेखुपुरी साहब नूं उन्हां दा खिताब सुनता है, जुमा पढ़ता है, जी हाफिज साहब दी याद ताज़ा हुंदी है। ते जे किसी नूं असल हाफिज अब्दुल्ला शेखुपुरी दा खिताब मिल जाए, इस वास्ते असल ते असल ही हुंदा है, असल दी ते रीस कोई नहीं ना। ये ते सारे काम ने भी इहदा अजर मिल जाए, इहदे बराबर सवाब मिल जाए, बंदा महरूम ना रवे, ते असल ही है। वाह वाह लज्जत रात क़याम अंदर, वाह वाह कोटने पाक कलाम अंदर, और नशे वावा ने इस जाम अंदर, साकी देख प्यास बुझाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, पादे खैर मलंग मस्ताने नू। ओ वाह वाह लज्जत रात खलोने दी, हथ बन के कैदी होने दी, प्यारे रब दे अगे रोने दी, वाह सदके सीस झुकाने नू। मैं कुर्बान जावा, फिर मैं बाबे दे लफ्ज़ां विच एक दुआ कर दिया, तुसी आमीन कह दिओ। रब्बा दे दौलत शब बेदारी दी, रब्बा दे दौलत शब बेदारी दी, विच नफला गिरिया सारी दी, रब्बा दे दौलत शब बेदारी दी, विच नफला गिरिया सारी दी, नहीं लोड़ नींद खुमारी दी, अग लावां ले फसराने नू। मैं कुर्बान जावा, असल लज्जत वखरी है, असल मजा वखरा है, असल नशा वखरा है। ये ते अमाल दसे ने कोई बंदा ना कर सके, अल्लाह पाक ओनू ओदे बराबर दर्जा दे देंदे ने, सवाब दे देंदे ने, बंदा महरूम नहीं लिखिया जांदा। सुनना ते आन नाल किन्ने अमल हो गए? 11वीं पक्की हो गई है कि नहीं? चलो एक अमल मैं होर दस दिया, दर्जन पूरी हो जाए तो फिर वक्त भी पूरा हो जाएगा। आखिरी हदीस सुनो, आखिरी अमल तो होर भी होंगे, लेकिन जुमे दा वक्त मुख्तसर है।
12واں عمل اور میرا خیال ہے فضائل دے اندر اے سب تو عظیم حدیث ہے، فضائل دے اندر اے بہت بڑا عظیم عمل ہے، توجہ دے نال دھیان دے نال اور پورے انہماک دے نال اے حدیث پاک نو سنو۔ اے حدیث پاک جامع ترمذی اندر، سنن ابی داؤد دے اندر، سنن ابن ماجہ دے اندر، سنن نسائی دے اندر، 4 اربع سنن اربع دے اندر اے حدیث موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ بڑی اہم حدیث ہے اور اعمال دے اندر فضائل دے اندر بڑی عظیم حدیث ہے۔ نبی پاک نے فرمایا من غسل یوم الجمعۃ واغتسل ثم بکر وابتکر ومشى ولم يركب ودنا من الامام فاستمع ولم يلغ كان له بكل خطوة عمل سنة اجر صيامها وقيامها۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن غسل کرتا ہے، جمعے والے دن اب 5-6 کام یاد رکھو، جمعے والے دن کی کرتا ہے؟ غسل کرتا ہے، بڑے اچھے طریقے نال صفائی ستھرائی غسل کرتا ہے۔ اس تو بعد نبی پاک نے فرمایا ثم بکارا وابتکارا، پھر جمعے والے دن جمعہ پڑھنے واسطے جلدی نکلتا ہے، امام دے منبر تے آن تو پہلو مسجد دے اندر پہنچ جاتا ہے، اول وقت دے اندر پہنچتا ہے۔ تیسرا کم ثم مشى ولم يركب، مسجد دی طرف زیادہ قدم پیدل چل کے جاندا ہے، کوشش کرتا ہے کہ میں زیادہ قدم پیدل چلا، سواری تو بچن دی کوشش کرتا ہے، زیادہ قدم چلتا ہے۔ چوتھی بات نبی پاک نے فرمایا وعدہ نام میں نال امام، اور امام دے قریب ہو کے بیٹھتا ہے، کوشش کرتا ہے خطیب دے جتنا قریب ہو کے بیٹھ سکے اتنا قریب ہوندا ہے۔ اور پنجویں بات فاستمع ولم یلغو، خطیب دا خطبہ پوری توجہ نال سنتا ہے، خطبے دے اندر خطبے دے دوران کسے نال گل نہیں کرتا، خطبے دے دوران کوئی مسجد دے خطبے دے آداب دے خلاف حرکت نہیں کرتا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ 5 کام کر لیندا ہے، مسجد دی طرف جننے قدم چل کے آیا ہے، اللہ پاک ایک قدم دے بدلے 1 سال دے روزے اور 1 قدم دے بدلے 1 سال دا قیام کرن دا درجہ عطا کر دیندے نے۔ 1 قدم دے بدلے 1 سال دے روزے اور 1 سال دا قیام، 1 دن دا روزہ اور قیام نہیں، 1 قدم دے بدلے 1 سال دے روزے اور قیام۔ جننے قدم چل کے ہوندا ہے کرنا کی ہے؟ غسل کرنا ہے، جمعہ پڑھن جلدی آنا ہے، قدم زیادہ چلنا ہے، امام دے قریب بیٹھنا ہے اور آ کے مسجد خاموشی دے نال خطبہ سننا ہے، کسے دے نال کوئی گل بات نہیں کرنی، خطبہ ختم ہوندا ہے۔ جننے قدم چل کے آیا ہے اللہ پاک 1 قدم دے بدلے 1 سال دے روزے اور 1 سال دا قیام کرن دا درجہ عطا کر دیندے نے۔ ٹھیک ہے نا؟ غور کرو گے نا اس حدیث تے، عمل بھی کرو گے۔ ویسے پچھلے جمعے نالوں اج والے جمعے تے فرق پی گیا ہے، اج جنے تسی ہون ہونا اینے سو پچھلے جمعے شروع تے، اس واسطے میں پچھلے جمعے بھی کیا سی کہ رمضان چلا جانا ہے پر رحمان، قرآن، مساجد، عبادات، نمازاں، جمعہ یہ سارا کوئی ساڑھے نال ہی ہے۔ ٹھیک ہے نا؟ رمضانی مسلمان نہ بنو، ایمانی مسلمان بنو، پکے مسلمان بنو، اگلے جمعے تو عمل ہوئے گا۔ اجر ویلو کتنا بڑا جے، قدم چک دے ہاں ویکھے ہو، وہ اینی گرمی جے 1 روزہ رکھنا کتنا مشکل ہے، تے 1 قدم چکے اللہ پاک 1 سال دے روزیاں دا ثواب، 1 قدم چکے 1 سال دے قیام دا ثواب۔
کام مشکل کوئی نہیں جے جڑا بندہ نیت کر لوے ارادہ کر لوے اللہ ساڈے واسطے آسانیاں کر دے اللہ سارے اعمال ساڈے واسطے آسان کر دے اللہ دین تے عمل کرنا آسان کر دے اللہ سانو پتہ ہے کہ ہن شیطان کھل گیا ہے شیطان دا غلبہ ہو گیا ہے اگے شیطان قید سی اللہ سانو شیطان دے کولوں محفوظ فرما اللہ سانو اپنی پناہ دے اندر لے اور اللہ رمضان المبارک دے اندر جویں عبادات کردے سا اسی طرح تسلسل جاری رکھن دی توفیق عطا فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشفنا واشف جميع موتانا وموتى المسلمين عذب اللباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما ربنا اغفر لنا وللوالدين ولأساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي وآله وسلم تیرے باجوں چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں تیرے باجوں چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نوں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں زہر جدائیاں والا پینا پینا